نمبر 3 وصل الارحام جو تواڈے رشتے دار رشتے داری جوڑن دی کوشش کرے سو توڑن دی کوشش نہ کرے سو توڑن نہ جوڑن ابا ہیں اما انہاں کو روٹی کھواؤ یہ تیرے قریبی رشتے دار ہیں ابا پہلے روٹی پکے نا ابا اما دے سامنے رکھو پیچھے میاں بیوی آتے کٹھے کھاؤ لازم تو بیوی دا روٹی جا کے بیوی دا زیادہ ہے لیکن ادب وچ ابا اما زیادہ ہیں روٹی تیار تھیا نا بیوی دا پہلے انہاں دے سامنے رکھا پیچھے میں تو کٹھے کھاؤندے ہیں شیطان سڑوے سی مدینے والا ٹھروے سی مدینے والا ٹھروے سی شیطان سڑوے سی شیطان کو ساڑو مدینے والے دا دل ٹھارو روٹی تیار تھی نا پہلے بھیجو ابا میں بوڑھے بھیجو سامنے رکھا پیچھے آساں تو کٹھے کھاؤ بال بچے سے کٹھے کھاؤ یہ اسلامی طریقہ ہے سوہنا طریقہ ہے اے ابا کو روٹی کھواؤن بھی تھیا تے رشتہ داری جوڑن بھی تھیا رشتہ داری جوڑن کرن اپنے بھیرا تے گھر گیا ملن کیتے بھائی خوش ہو خیریت تے بس تیرے ملنا بھی خوش تھی ویسی یہ جی وقت نوان جو پریشان تھی وی اتنا نبہ جو تنگ تھی وی دیکھو خوش تھیندا بین بھیرا نال ملن چچا نال ملن بھتیجے نال ملن جو جتنے رشتہ دار ہیں اگر بیمار تھی ونے بیماری پچھن فوت تھی ونے جنازے وچ شرکت کرن دعوت ڈیوے تے قبول کرن دعوت ڈیندا پہ قبول اے رشتہ داری جوڑن دے کو طریقے ہیں مجبور تھی وے اپنی توفیق موافق مدد کرن اے حصل الارحام رشتہ داری جوڑن ساڈے حبیب صلی اللہ علیہ وسلم یہ سمجھایا رشتہ داری جوڑن دی عادت بناؤ سوہنے انسان میں تو کو سوہنا بناون چاہندے ہیں میرا کم ہے تو کو سوہنا انسان بناون اخلاق والا بناون محبوب بناون درجے والا بناون جنتی بناون یہ تو میرا کم ہے سب ناراض ایک بھی نال الیندے بھی نہیں یہ شیطانی صفت ہے ایویں نہ کر شیطانی صفت نہ رحمانی صفت اسلامی صفت قرآن والی صفت اللہ والندی صفت وصل الارحام نمبر 4 وصلوا باللیل والناس نیام تے رات دے ود کرن اٹھو تے سارے لوگ نندر ہون اپنے رب دے سامنے روون شروع کرو رات دے وقت اٹھو اللہ کو مناؤ اللہ دا ذکر کرو رکوع سجدہ کرو لوگ سارے نندر نے تو اپنے یار نال یاری جوڑیندا پئیں اپنے رب دا ذکر کریندا پئیں اپنے رب کو راضی کریندا پئیں رب دے سامنے روندا پئیں رب کنے منگدا پئیں رب دا سوالی بنیا ودی رات دے وقت سب چپ چاپ ہے یار دے سامنے روندی خدا تے کو گلے پئی سی بس اے 4 کم کرو جنت وچ داخل تھی ونجو نہ پچھا نہ گچھا امن نال ونجو سلامتی نال ونجو خوشی نال ونجو یہ تو کوئی ٹکٹ دیندا میں ٹکٹ تہاڈا اے 4 کم تہاڈا ٹکٹ ہتھ وچ ہوے پیا جیڑا آوے دارو جیڑا آوے رستے والا فرشتہ روکن والا دکھاؤ ٹکٹ تدخل الجنت بسلام تدخل الجنت بسلام سیدھا جنت سبحان اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ شریف آئے لوگوں کو سونی زندگی گزارن دا طریقہ سنائے ول اوے بے کو سنائے ول اوے تیجے عبداللہ بن صالح اسے کو سنائیں دے پین فرمان نبی دی ایک گال بھئی اندر جو ونجے پیا اندر ڈھیر بھی راز انہوں ٹائم تھوڑا ہے میں تو راز نہیں سنا سکتا سبحان اللہ یاد رکھو قیامت تک اللہ والے اوسن اللہ والا عالم ہو سی عالم تقوی والا عمل والا سچائی خلوص والا اللہ دے نال خلوص ہوتا ہو سی دل رب نال جڑا ہوا ہو سی علم والا عمل والا خلوص والا اللہ دی محبت والا یہ لوگوں کو سیدھی راہ دسیں دے ویسے لوگوں کو کرنے قرآن سمجھے سن کرنے نبی دی حدیثاں سمجھے سن اللہ دی محبت دا درد سن اللہ دے محبوب دی محبت دا درد ذکر دا طریقہ سمجھے سن حضور دی شریعت دا رستہ سمجھے سن قیامتی نبی دے نائب آؤ سن تھوڑی ہون لیکن ہو سن ضرور یہ جہان چلدا پہ خدا کے نظام نال بے لالچ ہو سن بے تما ہو سن دنیا دی شوق نہ دل وچ نہ ہو سی محبت والے نہ ہو سن
انہاں دی خدمت نبی دی خدمت ہے، انہاں دی خدمت سبحان اللہ، لیکن انہاں دے اندر لالچ نہ ہو سی، بے لالچ وچ نہ دکھاون دا شوق، نہ اپنی عزت دا شوق، نہ دنیا دی دولت دا شوق، ایک لوگوں کو رب نال ملاون دا شوق، لوگوں کو اپنے رب نال ملاواں پیا، بس یہ شوق ہو سی انہاں کو، لوگوں کو رب نال ملیں دے ویسن، اگر ایجا پیر دیکھیں، ایجا عالم دیکھیں، ایجا ولی، ان دی صحبت کو روئے زمین دی بادشاہی کن ود سمجھ، ان دی بیعت ایویں ہے جو نبی دی بیعت ہوئے، ان دی محبت نبی دی محبت، ان دی دعوت گویا نبی دی دعوت، ان دے پچھو نماز پڑھنی میں گویا نبی دے پچھو نماز پڑھنے، یہ نبی دا نائب ہو سی آفسن ایک ویسن والے بھی آفسن والے بھی تیجے واسن پیر فضلی قریشی علیہ الرحمہ عالم ولی اللہ، ان کنے بعد پیر مٹھا عبدالغفار فضلی عالم ولی اللہ، لوگوں کو سیدھی راہ دکھائے، اساڑے والد کے اپنے پیر نال محبت کیتے، پیر دی خدمت کیتے، پیر دا طریقہ جذب کیتے، پیر مٹھا دے نائب بنے عالم ولی اللہ، بولا سا کو علم پڑھائے، بچہ تساں علم پڑھو تے لوگوں کو تعلیم دیو، بس میں تو یہ چاہتا تہاڈا خرچہ، تہاڈی بیوی دا خرچہ، ٻاریں دا خرچہ سارا میں دیندا، الحمدللہ سا کو فارغ کرتے دین دا غلام بنائے، اج اساں ٹر پھرتے تو کو حدیثاں سنے دے ہیں، تو کو نبی دی گالیاں سنے دے ہیں۔